اللہ رب العالمین نے ارشاد فرمایا لِتَكُونُوا شُهَدَاء عَلَى النَّاسِ حضرت کعب ابن احبار فرماندے نے اللہ رب العالمین پہلے جناب آدم تو لے کے جناب عیسیٰ روح اللہ تک اللہ رب العالمین نے بس نبیاں نو مقام عطا فرمایا سی کہ اللہ رب العالمین نے سارے نبیاں نو انہاں دی امت دے اوپر رب العالمین نے گواہ بنا کے بھیجیا ہویا سی ہر نبی اپنی امت تے گواہ بن کے آیا ہر نبی اپنی امت تے گواہ بن کے آیا اینا مطلب اے وے نبی اللہ دی بارگاہ دے اندر اپنی امت دے بارے جیویں دی گواہی دین گے اللہ رب العالمین او گواہی قبول فرما لین گے مسلمان بھائیو اللہ رب العالمین نے پہلے نبیاں نو شان تے مقام عطا فرمایا ہر نبی اپنی امت واسطے گواہ بن کے آیا ہر نبی اپنی امت دا گواہ بن کے آیا پر یارو توجہ نال سماعت فرماندے جانا اللہ رب العالمین نے جو محبوب دی واری آئی اللہ رب العالمین نے ارشاد فرمایا اے مازاغ دے قدل والیا ودوا دے چہرے والیا سونیا محبوبا اپنی امت نو کہہ دے والی تکونو شہداء علی الناس اللہ رب العالمین نے قرآن نے اعلان فرمایا اے مازاغ دے قدل والیا پہلے تے نبی اپنی امت واسطے گواہ بن کے آندا سی پر سونے میں تیرے غلاماں نو اے شان عطا فرما چھڑی اے سونے کہ میں کل قیامت دے دیارے تیری امت دی وی گواہی قبول فرما لواں گا